الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا أشد حبا لله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله عليك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله اللہ تبارک و تعالی جل مجد الکریم رؤوف الرحیم وحدہ لا شریک لہ دی حمد اور ثنا تو بعد حضور اکرم نور مجسم شاہ مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا کریم آقا دی بارگاہ بکس پناہ ہدیہ درود و سلام پیش کرنے دی سعادت حاصل کرنے تو بعد نہایتی معزز و محترم حاضرین و سامعین کشتہ عشق رسول فنا فی الرسول شیخ کامل آل نبی اولاد علی جگر گوشہ بطول آل رسول صاحبزادہ پیر سید منظور حسین شاہ صاحب نور اللہ تربتہ آپ دے عرص مبارک دی تقریب دے اندر آپ اور میں سب شریک ہوں جس دا اہتمام انہاں دے صاحبزادہ صاحب سید مدثر حسن شاہ صاحب اور انہاں دے رفقاء انہاں دے مریدین اور عقیدت مند ہر سال بڑی محبت نال فرما دینے اس سال بھی بڑا اچھا اور خوبصورت انتظام فرمایا اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے اور جو انہاں دے صاحبزادہ صاحب اور سجادہ نشین نے آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید ساجد علی شاہ صاحب
آپ دی زیر اہتمام اور زیر نگرانی جس دے اندر خصوصی شرکت پیر طریقت راہبر شریعت صاحبزادہ غلام دستگیر صاحب سجادہ نشین آستانہ عالیہ چشتیہ صابریہ لاڈوانہ شریف آپ فرما رہے ہیں آپ دی زیر سیادت و زیر قیادت ایک قافلہ عشق و محبت رما اور دما ہے۔ اللہ کریم اپنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ ساڑی اس دعانو قبول فرما لے۔ الہی تاب ود خورشید و ماہی چراغ چشتیاں را روشنائی۔ گرامی قدر احباب و حاضرین و سامعین، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اس کائنات دے سب تو افضل تے اعلیٰ انسان اور بحیثیت ہادی راہبر و رہنما و مرشد دنیا واسطے ایک حضور دی حیات کامل و اکمل نمونہ ہے، جس نو اللہ نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ کہ میرے نبی دی زندگی تواڈے واسطے کامل نمونہ ہے۔ بحیثیت مرشد حضور سب تو کامل نے اور بحیثیت مرید حضور دے مرید سب تو کامل نے۔ نہ نبی تو اتے کوئی مرشد ہو سکتا ہے، نہ نبی دے مریداں تو اتے کوئی مرید ہو سکتا ہے۔ سو اگر کوئی مرشد ہے تو محمد کریم دی حیات نو ویکھ کے چلے، کوئی مرید ہے تو مصطفیٰ کریم دے مریداں نو ویکھ کے چلے۔ حضور مرشد کیسے سن اور حضور دے صحابہ مرید کیسے سن، اے ساڑے واسطے نمونہ ہے۔ قرآن مجید اچھ میرا اللہ فرماتا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، گویا مرشد ایسا ہوئے اللہ دا قرآن آدھا ہے جیمے دا محمد کریم نے، یعنی جس کی ہر ایک ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ لاکھوں سلام۔ پیر ہوئے تھے حضور جیسا اور مرید ہوئے تھے ابو بکر صدیق، عمر فاروق، عثمان ذوالنورین تھے، مولا علی جیسا، جنہ دے بارے میرا اللہ فرماتا ہے فَإِنْ آمِنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، جے ایمان لے ہونا جے مرید بننا جے تے انج دے بنیا جے جمیں دے نبی دے یار مرید آئے۔ توجہ ہے آپ، چونکہ اس سنت تے اکثر سنگی عمل کرتے اور اس سنت تے اکثر سنگی چلن دی کوشش بھی کرتے۔ عزیزہ اے آکھن کہ میں فلاں آستانے دا مریداں اے آسان ہے، اے بن کے بخینا کہ میں مریداں اے تھوڑا جیا مشکل ہے، ناممکن نہیں، بہن جو ہو ہی نہیں سکتا، کیتا تے ہے نا پھر اگے کچھ بندیاں ناممکن نہیں، لیکن مشکل ضرور ہے، ہر کوئی اس منزل تے نہیں پہنچ سکتا۔ دوبارہ میرے جملے غور نال سن لو تاکہ تو انہوں گال سمجھنا آسان ہو جائے۔ خالق کی کائنات قرآن نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ کہ مرشد جیڑا سب دی ساری کائنات دی امت واسطے سچ ہے، میرا پاک نبی اگر کوئی مرشد ہے تو انہوں حضور جیسا ہونا چاہیے، حضور نو فالو کردہ ہوئے، نبی پاک دی اتباع کردہ ہوئے۔ اگر کوئی مرید ہے تو میرا خالق فرماتا ہے کہ اگر کوئی مرید بننا چاہے تو اونجدہ بنے جمیں دے نبی دے یار مرید آئے۔ حضور دے یار مرید کیسے آئے؟ توجہ فرمائیے ذرا، اس نو سمجھ لیں۔ سہیل بن عمر اے اس شخصیت دا نام ہے جدو حضور حدیبیہ تے تشریف لے گئے تے او کافران دی طرفوں کفار مکہ دی طرفوں گفتگو کرنا آستے آئے سن، انہاں کلمہ بعد اچھ پڑھے آئے، اجی انہاں کلمہ نہیں سی پڑھے آپ مشرقین مکہ دی طرفوں گفتگو کرنا آستے، معاملات نو طے کرنا آستے تشریف لے آئے، اس ویلے انہاں کلمہ نہیں سی پڑھے آئے۔
جدوں آئے اگل پھر جڑا واقعہ ہویا وہ جدوں واپس گئے تے انہوں نے مکے والے نوں دسیا کہ میں محمد کریم دے مریداں نوں کیسا پایا ہے۔ ایک غیر مسلم بندہ نبی دے مریداں تے کمنٹس کر رہے ہیں۔ حضرت سہیل بن عمر فرماتے ہیں بھائی بیلیو مکے والےو میں کیسر تے کسرا دے درباراں وچ بھی گیا، انہاں دے روب تے دب دبے بھی ویکھے، پر انہاں دے وزیر نوکر چاکر میں اتنا پیار تے ادب کردے نہیں ویکھے جتنا بوریا نشین محمد دے مرید دا ادب کردے ویکھے۔ بھائی توجہ ہے آپ حضرات؟ ادب دیاں دو قسماں ہوندیاں، ایک ادب ہوندا ہے خوف دا، ایک ادب ہوندا ہے محبت دا۔ جڑا خوف زدہ ہو کے ادب کیتا جائے وہ ادب نہیں ہوندا، جڑا محبت نال کیتا جائے وہ اصلی ادب ہوتا ہے۔ جس ادب وچ محبت دا جذبہ کار فرما ہو۔ نبی پاک سرکار دے صحابہ نو کیسا پایا؟ وہ کہندے ہیں بڑا عجیب منظر ہے کہ نبی وضو کردا ہے تے جیڑا پانی وضو دا تھلے جاندا ہے نبی دے یار پانی تھلے نہیں ٹگن دیندے۔ توجہ ہے حضرات؟ جیڑا پانی نبی سرکار دے دست مبارک تو وجود اطہر تو جدا ہوندا ہے، انہوں زمین تے نہیں ڈگن دیندے، اس پانی دا ایڈا ادب کر دیں صحابہ۔ عزیزہ نے من اگر کوئی جملہ سمجھ سکتا ہوئے تو میں اتنی عرض کرنا چاہنا جڑا پانی نبی دے وجود تو جدا ہوتا ہے صرف لگ کے نبی دے یار ان دا ایڈا ادب کر دے ہے جڑے نبی دے خونی چمنے اس نبی دی آل دا صحابہ کی ادب کر دے ہو۔ توجہ ہوئی حضرات آپ دی گل دے گی کوئی نہ؟ اور پھر ادب دی حد کیا ہے؟ ادب دی حد ویکھو، حضور اپنے منہ وچ کلی کر دین، پانی وضو کرن لگیا کلی کری دی نا تے حضور او کلی منہ وچ پانی گھما کے زمین تے سٹنا چاہتے تے صحابہ تھلے ہاتھ کر لیتے۔ بھائی جیڑا منہ وچ پانی نکلدا ہے اودے وچ لوگ نفرت کردے نہیں، قدرتی طور تے طبیعت اس نو ناگوار محسوس کردی ہے، لیکن حضور پانی منہ وچ گھما کے کلی جدوں زمین تے گرانا چاہتے تے نبی دے مرید تھلے ہاتھ کر لیتے۔ اللہ اکبر۔ اور اس پانی نو اپنے چہرے تے مل دے، اور اگر حضور وال کٹوان ہا بال تو جدو بال جسم تو جدا ہوندے تے پاک نہیں ہوندے، لیکن حضور دے صحابہ حضور دے بال مبارک حاصل کرنا آستے ایک دوسرے نال جھگڑا کر رہے۔ اور اگر جیسا کہ انسان نو عادت ہے کہ وہ تھوک دے انسان کسے وقت ہوئی تو حضور چکے بتقاضہ بشریت کدی ایسا عمل فرمان ہا کہ منہ چو حضور دے چو تھوک مبارک نکلیا تو صحابہ زمین تے نائے ڈگن دے دے۔ توجہ ہے حضرات؟ سن دے جاؤ، او زمین تے نہیں ڈگن دے دے، پانی حضور وضو فرمان تے قطرہ زمین تے نہیں ڈگ دا، وہ اپنے ہتھاں تے لے لے دے۔ اور اگر حضور نے فرمایا ہے کہ میں مکہ چھوڑ رہا ہوں، ایک مرید بھی ایسا نہیں ملے گا جیڑا اے آکھے کہ یا رسول اللہ میری ایتھے دکان ہے، میرا ایتھے کاروبار ہے، میرا ایتھے مکان ہے، میری ایتھے برادری ہے، میرے کھجوران دے باغ نے، میری وائی ہے، میرا ایتھے بڑا کچھ ہے، اونج تو ان من دے رواں کے بڑھ تُسی ٹور چلو ہے جو لڑ دے ہے تے سان جی چھٹی دے چھڑو اسی ایتھے ہی رہنے۔ تاریخ دے صفحات چو ایک جملہ بھی ایسا نہیں ملنا کہ کوئی مرید آیا ہوئے تو اسا کیا ہوئے جی سن چھٹی ہے کہ جی اسی جا نہیں سکتے لہذا سن مہربانی کرو تے مڑ توانے ران نہیں دیں دے تواڈے نال انہاں دا شریک ہے تے ساڈے نال تے جی ہے کوئی نہ تے ساڈیاں مجبوریاں ذرا سمجھیا جی۔ کوئی مرید بھی ایسا نہیں ملنا جس آکھیا کیا ہوئے کہ جی ساڈیاں مجبوریاں نے ساڈے وال پھسے نے۔ آج میں اسی جاٹا نے اب ساٹیاں وال پھسیں جی توان پیران کی پتا ہوئے ساٹے وال پھسیں جی دے اسی بڑے مجبور ہاں
ابو جال بھی وہ بھی چودھری ہے تے وڈیرا بندہ ہے تے مار دے جی کریے کی مہربانی کرو تسی وڈیرے خاندان دے ہو تو انہوں کچھ نہیں آندا تے سان مارتا ہے تے مہربانی کرو سان معافی دے چھڑو کوئی ایک مرید انہاں عرض کیتی ہے سونیا یہ تساں نکلنا ہے نا تے محبوبہ سی تواڈے تو اگے توجہ ہے کہ نہ بھائی دکاناں کاروبار ذمہ داریاں انہاں دیاں بھی آئیاں اے مجبوریاں بندیاں ہن نہیں بنیاں مجبوریاں اس نے بھی آئیاں صرف اے ہن ایمان کمزور نے اس لیے ایمان مضبوط ہے تے بندے آئی آدھر بلیا گلاں کھڑیاں راندیاں نے کھڑیاں گلاں ہی راندیاں نے بندے ٹر جاندے بندے ٹر کے صدی 15ویں ہے گل اجے کھلوتی ہے دنیا ٹر جانا ہے قیامت آ جانا ہے گل مڑ بھی کھلوتی رہنا ہے گلاں رہ جاندیاں بندے ٹر جاندے اصل چیز ہے اس کو سمجھنا چاہیے سرکار دے نال جے انہاں دیاں لگدیاں آکھیا ہے با اساں کوئی نہ جانا انہاں آکھیا با لگدے راندن تے ران ساتھو ساڈا مرشد نہیں چھوٹدا لگدے راندے نے برادری راندی ہے تے رہ جائے رشتہ دار راندن تے رہ جان نہیں راندن تے نہ ران انہاں جو کو جا اوتھے چھڑیا ہے سامان بنیا تے محمد مصطفیٰ دے نال ٹر پئے بھائی توجہ ہے حضرات انہاں سامان بنیا وہ نال ٹر پئے نبی پاک سرکار آپ دو بندیاں نو حکم دیتا ہے کہ تسی ہجرت نہیں کرنی باقی سارے ٹر گئے دو بندے رہ گئے ایک حضرت علی ایک ابو بکر صدیق دو نے حضور فرمایا بس تسی نہیں جانا دو میں رک گئے جدو حضور ہجرت کرنا سی رات نو علی نو بلایا فرمایا علی تو میری جگہ تے سو جا آج کافران دا پلان ہے کہ او ایس میری چار پائی تے حملہ کرن کے کیا تو پسند کرنا ہے کہ تیری جان میری جگہ تے قربان ہو جائے عرض کی تھی یا رسول اللہ میں پسند کرنا کہ میری جان تواڈی جان تو فدا ہو جائے اتھے اللہ فرمایا ان اللہ اشترا من المومنین کچھ مسلمانوں نے جنہاں اللہ نال سودا کر لیا انہاں اپنی جاناں دے دتیاں نے تے رب کولوں عشق دا سودا خرید لیا یا اللہ میں سودا منظور ہے یا رسول اللہ اتھے میں سواں گا حضور فرمایا علی اے بندیاں دیاں امانتاں نے مکے والے دیاں اے انہاں دیاں امانتاں دے کے تمہیں مدینے آ جائیں حضور اپنا بستر دیتا ہے اپنے یار علی نے حضرت علی بھی مرید ہے بستر دے کے امانتاں دے کے حضور نے ابو بکر صدیق نو نال لے لیا ہے ایک مرید بستر دے ایک مرید نبی دے نال سفر جاری ہے جدو غار آئی نا غار آئی تے نبی کریم سرکار آپ نے ابو بکر صدیق دی گود وچ سر رکھیا ہے تے حضور بھی سو گئے سو علی بھی گئے نے تے سو ابو بکر بھی گئے نے بھائی توجہ ہے سونا ساریاں بندیاں دنیا تے کسے بھی نہیں رہنا ساریاں ٹر جانا ہے مڑ دوبارہ دس ریاں گلاں رہ جاندیاں گلاں رہ جاندیاں نے بندیاں مر جانا ہے بندے فانی نے گلاں چنگیاں ہون تے او فنا نہیں ہوندیاں انہاں نے بقا ہوندی نظریے اور سوچ اور عمل زندہ رہ دے میرے نبی نے فرمایا رب دی مرضی نال علی لوگاں دی امانتاں تیرے حوالے نے یا اللہ بستر تے کنو سلاواں فرمایا سونیا بستر تے علی نو سوا نال ابو بکر نو لے جا نہ نبی علی نو اپنی مرضی نال سنایا ہے نہ ابو بکر نو نال اپنی مرضی نال لے گا اے دوویں کام میرے نبی نے بلکہ دوویں نہیں حضور دے سارے کام ہی رب دے حکم نال ہوندے نے نبی دا مطلب یہ ہے کہ وہ اپنی مرضی نہیں کردے میرے نبی پاک سرکار نے ہر عمل اللہ دی مرضی نال کیتا ہے تے اللہ دا قرآن گواہی دے رہا ہے میرے اللہ فرماتے ہیں وما ينطق بالهوى إن هو إلا وحي
تعالی حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام احمد رضا بولے فرماتے نے وہ دہانے جس کی ہر بات وہی خدا چشمہ علم و حکمت پہ پڑھیے مصطفیٰ جانے سلام شمع بزم ہدایت پیلا عزیزاں نے وقار بڑی توجہ فرمائیے اللہ دی مرضی نال ایو بستر تے سلا کے اللہ دی مرضی نال ابو بکر نو نال لے جا کے اللہ نے ایک فیصلہ دے چھڑیا ہے وہ سمجھ آندی پئی جے کوئی میں گل سمجھانا چاہنا تاں پہ پوچھنا سمجھ آندی پئی ہے کہ کوئی عزیزاں نے وقار اللہ فرمائے سونیا امانتاں علی نو دے دے آپ صدیق دی گود وچ سو جا گویا اللہ نے دنیا نو دس چھڑیا دنیا دیا امانتاں علی دے حوالے ہون گیاں اج دی رات رب دی امانت ابو بکر دے حوالے ہوئے گی بھائی سمجھ آئی کہ نہ تانوں جملے دی سمجھ نہیں آئی اللہ فرمایا سونیا بستر دے علی نو تے امانتاں بھی دے علی نو تے آپ صدیق دی گود وچ سو جا گویا رب نے اس رات نو لوگاں دی امانتاں علی دے حوالے رب دی امانت ابو بکر صدیق دے حوالے ہائے توجہ ہے آپ حضرات اور پھر میں فیصلہ نہیں کیتا میرا اللہ قرآن نے فرمایا اذا اخرجہ الذین کفروا یسنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا عزیزان محترم حضرت ابو بکر صدیق سرکار نو لے کے جدو مکے آئے اتھے میں تقریر تو بڑی لمبی اور گھما کے کرنا لیکن میں تو اتھے لے جانا چاہنا جیڑا میں تو مسئلہ بیان کرنا سی حضور مکے آگا جن اپنے کاروبار گھر ہر شے پیچھے چھڑ دیتی ہے انہاں کول ہن جیڑا مال و دولت ہر چیز دی کمی واقع ہو گئی بظاہر غربت آ گئی کہیں کہیں دن کھانا نہ ملنا رشتہ دار چھٹ گئے مدینے دی ہوا فضا راس نہ آوے کسی نے بخار کسی نے کوئی مسئلہ نواں پانی نویں ہوا نواں ماحول بندے بیمار بھوک غربت یہ سارا کچھ رہا ہے پھر 2 ہجری آ گئی جنگ بدر ہوئی میرے نبی فرمایا ہوئی جنگ تے جانا ہے شیطان نے وسوسہ پایا اگے گھر چھڑایا سو رشتہ دار چھڑایا سو ہونا اندر رشتہ داراں لڑو لیکن انہوں نے کسی بھی نہیں آکھیا بس پیچھا رہنا ہے ساتھوں لگ دیا نال نہیں رلیندا ساتھوں برادری نہیں چھڑ دی اور نہ آکھیا سونے آجی میں تو آکھے اے تو تھوڑا جا سفر اگاں کرے آجے ایک جنگ قرآن مجید اس دا ذکر ہے اس نے قرآن مجید اس دے نام تے سورت احزاب سورہ احزاب 22 سپارے میرے نبی سرکار دے صحابہ جنگ تے کھلوتے سردی دا موسم ہے کپڑے کوئی نہیں سردی دا موسم میں وجود تے کپڑے کوئی نہیں کسی کو ایک چادر ہے کسی کو دیئے انہاں کوئی اس سسٹم میں چیتے پیٹ اچ کھانا کوئی نہیں بار مشرقین نے اندر منافقین یہودی نے وچلے سن مسلمان نے تھے نبی سرکار نے اللہ قرآن اس صورت اچ کہندہ ہے بالغت القلوب الحناجرہ جڑے بڑے بڑے بہادر سن انہاں دے کلیجے اتا مون ہو آگئے ایڈا خوف والا تے ڈاڈھا وقت سے اے گل قابل غور ہے اگے یار نے لگدے نے رشتہ دار نے اگر کسی بندے تحقیق کرنی ہوئے تے حضرت عمر مسلمان نال نے تے انہاں دے سکے مامے اور مشرکین دے پاسے سکا ماما حضرت عمر دا مشرکین والے ابو بکر صدیق کہندے نے تے پتر عبد الرحمن ابو جہل نال میرے نبی پاک سرکار کہندے نے تے چاچا ہوتے حضرت علی کہندے نے تے بھرا ہوتے توجہ ہے حضرات
اے میں گن کے دسے نا ہر صحابی دا کوئی رشتہ دار سامنے کھلوتا ہے، کسے دا باپ، کسے دا بھائی، کسے دا بھانجا، کسے دا ماموں، کسے دا تایا، انہیں چکی سے بھی نہیں آکھیا با محمد ساڑھے سارے لگ دیا کہ کھلوتے انسانی نہ لڑاؤں ہیں۔ توجہ ہے تو اڈی کی کوئی نہ یا رسول اللہ تو سارے ساڑھے اپنے نے نہ لڑیے، لیکن انہوں نے آکھیا سونے جڑے ساڑھے نہیں، جڑے تیرے نہیں وہ ساڑھے کتھوں نے، ساڑھے ہیں نہیں وہ سونے جڑے تیرے نے، بس ساڑھے لگ دے، ساڑھے لیندے، ساڑھے یار، ساڑھے بیلی، ساڑھے سارے رشتے کوئی نہیں، ساڑھا رشتے یوں دے نال جڑا محمد مصطفیٰ ہے۔ بھائیا اے او تھائیں جتھے پتہ لگتا ہے کہ مرید اصلی کیڑے نے تے نکلی کیڑے نے، وہ ساڑھا تا صرف سولنگ تے گال مک جاندی، گیس تے میٹر تے ویکھ جانے آسی، بجلی تے میٹر تے ساڑھی گال مک جاندی ہے، ساڑھی کیڑی گال رہ گئی ہے نبی نال۔ اونا لوگانو دنیا آج بھی یاد اس سے تو کر دی، اونا ہر شے چھٹی اپنے یار دے پیچھے۔ یہ کو سمجھ آئیے کوئی نہ سان ہر بندہ ہی تھے آگے آگ کھڑتا ہے، پیران دا سیاست ہے کام کی ہوندہ ہے اور جھلیاں سی کدو سیاست کیتی ہے، سیاست کرنی ہوندی تے 39 سال ہو گئے پیچھا ٹائم ہی نہیں لگا، سیاست نہیں کرتے اسی، ساڈا سیاست نہ روڑ بھی جوڑ کوئی نہیں، پر جدو کو محمد کریم دے نا تے جند منگے اسطا بھی دے چھڑنی ہے، ووٹ بیچارہ شے کی اسی گل نو سمجھے ہی نہیں۔ ساڑھی وفاداری سولنگ نال نہیں، ساڑھی وفاداری پیسی نال نہیں، ساڑھی وفاداری بجلی تے گیس نال نہیں، ساڑھی وفاداری مدینے آنے نالے اسی بکے ہیں حضور دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ توجہ ہے حضرات کے بھائی، اسی سیاست اچھو مال نہیں کماندے، سیاست ساڑھا اوڑنا بچھونا نہیں، سیاست اچھو مال نہیں بنایا، جنہاں نو مدینہ شریف والے خیر پایا ہوئے انہاں نو سیاسی مال دی لوڑ نہیں ہوتی۔ تو اس گل پہ بندے جاندن جی وہ تسی ایک ہی کر دے ہو تے کدے ٹر گئے ہو، میں گیا ہے او بھائیا گل سیاست ہی نہیں، گل مدینہ شریف والے دے نا دی، گل صرف ہے تسی کی سمجھے ہے کہ ایسی سیاست پیچھے نسے ہیں، سیاست ساڑھی دنیا دی ٹھوکر تو بھی تھلے لگی پھر دی ہے، جنی عزت تے مقام تے مرتبہ سن رب کے حضور دے غلام میں چلیتا ہے اوتھے بیچاری یہ سیاست کی بلا ہے، لیکن فرق ہے وے اسا گل قیامت والے دے نبی سونے کہ نہیں کرنی ہے یا رسول اللہ تواڈے نا تے جے ساتھوں کو منگے نا تے اسا تحقیق کدی نہیں کیتی، اسی تے جند حضور تواڈے نا تو وار چھڈی ہوئی ہے۔ گل نہیں ہے اس نو سمجھو، میں جنہ دی گل پہ کرنا اصلی تے کھرے لوگ آئے، وہ نہیں آکھیا باقی ساڑھے رشتہ دار نے کوئی صلح نہ کر لی، نہیں انہوں نے آکھیا سونیا اے رشتہ دار ساڑھے اور کوئی نہیں جڑے تواڈے مقابلے چاہ گئے، ساڑھے ہوئی نہیں جڑے تواڈے نال کھلوتے پاویں حبشی چوا ہے ساڑھا سردار بلال ہی ہے، کیونکہ سونیا تو انمان جو کیا گل منن دی، اور ایتھے میرا اللہ قرآن نے تھوڑ انہاں دی گل دسی کہ دنیا والے آؤ پیران تے کھلون ایڈا سوکھا نہیں ہوندا، پیران تے کھلون والے جے عزیزان دی وقار میرے نبی سرکار دے صحابہ دے بارے میرا اللہ قرآن نے فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا اللہ علیہ ومنهم من قضى نحبه ومنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا۔ دنیا ایدے ہو گئی ہے ماں بدلو تبدیلا، سونیا تیرے یار بدلے نہیں، اس سے تو میں تیرے مریداں تے راضی ہو گئے۔ بھائی میری سمجھ آئیے دوستو سمجھ آئی، میں تے اس گل دا کہلاں کہ آج کل دیا مریداں نظمانا ہی نہیں چاہیے، جی میں چینہ دی شین چیک نہیں نہ کرنا چاہیے، چینہ دیا چیزاں مارکیٹے چاہ گئی ہیں نا تو آنے میں ڈبا پیکی دینی یہ کھول کے نو چیک کر سکتے، لے جاؤ جے چل جائے تے تاوی تواڈی نہ چلے تے تاوی تواڈی یہ کھلنی کوئی نہیں۔ یہ چینہ ہون مرید بھی مارکیٹے نے چینہ دے بس لگے پھرن دے وہ آزمایا ہے نا کوئی نے پتا پہلی واری نہ چلنا، کوئی بھی چل بھی جاندے، کوئی بھی چل بھی جاندے، بس ٹھیک ہے 2-4 واری چل گئے تھے، میں تیار نہ پیرانوں بھئی یہ چینہ دے مرید ہے نہ آزمایا کرو،
کی پتہ ہے پہلی بار تھی ٹھوس کر جان تے بنا جا پاؤں فائدہ کیجئے بس سجے ران دو با ڈبے اتنے پہن ساڑھے مرید 2000 مرید ہے جی ماشاءاللہ بڑی گل ہے جی بڑی گل ہے اے سجے ایران تے چنگا ہے چلایا ہے نا مال چینہ دا ہے بالکل ریسرچ کیتی ہے اے نا مریداں تے بھئی یہ چینہ دا مال ہے ہو سکتا ہے 2 باری چل جائے یہ نہ چلے تے بڑی بار تے ٹھوس اس واسطے اے نہ چلین دی ضرورت نہیں عزیزہ او اصلی مالا جنہ اتے رب مورا لائیاں یا کہ پکے نہیں سوڑیا ایو جے مرید ہونگے تے قابل قبول ہونگے ابو بکر صدیق دے سامنے سکا پتر آگیا تے اس آگیا کہ ابا جی اینج میری تلوار تے تسی تھلے آؤ پر میں آگیا ابا اور معافی دے چھڑنا یا فرما دین پتر تو تے ابا سمجھ کے دے چھٹی ہے یہ کدی میرے سامنے آ جاندو تو میں ابا پتر کوئی نہ سمجھنا نبی دا دشمن سمجھ کے میں تیرے ٹکڑے کر چھڑنے آئے انہاں دے مرید ہون تے تائیں تے رب فرمایا نا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ اینج دے مرید بنو ہے جے بننا جے تے جویں دے نبی دے مرید ہے تے بھائیا ہون تے پیری مریدی یہی ہے 6 مہینے بعد پیر آ گئے تے 5000 دے چھڑیا 1000 نو پڑیا تے 1000 دے چھڑیا 100 نہ پڑیا تے 100 دے چھڑیا سال بعد لگا گیا 2 پلیٹاں دال دیاں کھادیاں تے 200 اوتھے دے آیا چل پیر اپنے گھر تے مرید اپنے گھر ایتھے ہی رہی رہے تے ہے چنگی انہی کو ہے صحیح اس تو اگا بڑا دباؤ برداشت مریدہ ہون بند جڑے ہون دے مرید نے انہاں کو اس تو اگلا دباؤ برداشت نہیں ہوتا او اور مرید ہے جنہ دی شادی دی پہلی رات ہو گیا تے مرشد نو پیر بھائی آندے ہے باقی روز ملن ہوندا آج پتہ لگنا ہے بھئی آج آندا ہے یا نہیں آندا کیونکہ شادی دی پہلی رات ہے نا مرید دی تے ہون پتہ لگنا ہے باقی روز ٹریا ہوندا سرکار آج پتہ لگنا ہے بھئی آج آندا ہے کہ نہیں آندا بھئی یہ تا ہویا تواڈے نال عشق پکا تے پھر آج کنڈی مار کے بڑ مرشد کول آ جا سی بیوی بھاویں گھر بیٹھی رہے تے جی آج نہ آویتا تے مڑ مرید کچا ہے پکا نہیں تے بھائیا پکیاں مڑے کوئی نہیں ویکھیا بھئی میری بیوی ہے تے آج شادی ہوئی ہے تے میری بیوی گھر بیٹھی ہے تے میں ہن کدے جاننا پیا انہاں مڑ کنڈی ماری ہے تے مرشد دی بار گئے جدوں حاضر ہوئے نا تے سائیاں آکھیا سان بھی یقین ہے اینو ہر شے تو زیادہ ساڈے نال پیار ہے تے جڑے اس سطح تے مرید آ جان انہاں مرشد بھی کچھ دے چھڑدا ہے بس ایتھے آن واسطے بھائی میاں پکیاں ہونا پوندا ہے پکے بندے گھٹ ہوندے نے سارے مرید ہو سارے ہی چنگے ہو جڑے مندے ہو جنہ کو مندے ہو چنگا کر دے ہو اپنی اپنی کیپیسٹی ہوندی ہے اپنا اپنا برتن ہوندا ہے اپنا اپنا بھار ہوندا ہے اپنا اپنا حوصلہ ہوندا ہے جنہ کسے کول ہوے اونا میاں بندے مندے نے تے جنہ کسے منیا اونا فیض بھی ڈھیندے آنا اے منن دی گل ہوندی ہے اے میاں عقیدت دی گل ہوندی ہے جنی کر لو گے اونا تو انو فیض ڈھیندا رہنا تے جس انداز نال تعلق بنانا ہے اس انداز نالی اونا دا مقام تے مرتبہ بھی گنیا جاندا ہے اے چونکہ فرض کوئی نہیں مرید ہونا فرض کوئی نہیں یہ محبت دی دنیا ہے جے ان دے وچ پیر دھر لو تے مڑ پکے ریا کرو حضرت سلطان العارفین سلطان باہود اس جملے تے اختتام کر رہے ہیں دی گفتگو دا آپ فرماندے نے جی عاشق ہوئے جی عاشق ہوئے تے عشق کمامی تے دل رکھی وانگے پہاڑا لکھ لکھ تانے بدیاں میرے تے حسن باغ بہارا منصور جے چک سولی جاڑے جڑے واقفی کلی سرارا تے سجدیوں سری نہ چکیے باہو تے بھاوے کافری کہہ
من جو لیا ہے بیلیا من جو لیا ہے کسے دے کے جھک جو گیا ہے باؤ فرمانے نے سجدی ساری نا چکیے باؤ بھاویں کافر کہنے ہزارہ سجدیوں سری نا چکیے باؤ سجدیوں سری نا چکیے باؤ ہمیں کافری کہنے ہزارہ سجدی سری نا چکیے باؤ لوکی لکھ گلا کرنا لوکی لکھ میرے میل ایک ہی کرتا پہ تین تو دور پہ ہونے برادری چھڑ دی پئیے یار چھڑ دے پہنے بیلی چھڑ دے پہنے بڑا نقصان ہو جائے گا پارٹی ختم ہو جائے گی ساری عمر سیاستدانہ دی نوکری کرتا رہے تیری پارٹی یار تے برادری مک جائے گی یہ عاشق دا ہی کوئی جملہ ہے میں مننے آئے میں من کے چھکیا ہوا ہون سجدیوں ساری نا چکیے باؤ پاویں کافر کہنے ہزارہ پاویں کافر کہنے ہزارہ لوگ ہو سکتے ہیں تیرے کوڑ پہ کیا دیو اے بیلیا تیرا میٹر پٹیا گیا تے کون لوائے گا تیرا منڈا جیل ٹر گیا تے کون چھڑائے گا تیرے تے جھوٹا پرچہ ہو گیا تے کون ہٹائے گا تیری بجلی دا کنیکشن منقطع ہو گیا تے کون لگوائے گا گیس نہ آیا تے کون لگوائے گا اگر تیرے گھر پیسی نہ پئی تے کون بنوائے گا حضرات علی وقارے گلاں ساریاں چنگیاں نے جواب ایک گل دا یوم قیامت تک موصول نہیں ہونا سانو بھی تے کوئی دسو ہاں اے ساری زندگی 60-70 سال دیئے جدو ساریاں قبر چھٹ کے آنے وہ تو تیری قبر کون آئے گا سجدیوں سری نا چکیے باؤ پاویں کافری کہنے ہزارہ پاویں کافر کہنے ہزارہ جے کر یار دے نام دا اے ملے میرا چوڑی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی اے ملے سوڑی جھوٹا لے لئیے پیشہ کیے نا سجدیوں سری نا چکیے باؤ پاویں کافر کہنے ہزارہ بھائی جے مرشد بنائیے تے مڑ توڑ نبھائیے کوئی بندہ ایسا نہیں جڑا آکھے میرے گھر آکے پیران آکھے ساڈا مرید ہو شوق دیاں جو چڑھا لیندے ہو مڑ کھڑکایا کرو لکیں دے کیوں شوق دیاں چڑھائی دیاں
جی سمجھ آئی پیر تے گھر آکھیا کوئی نہیں بہورا میرا مرید ہو نہ ہوئے تو میرے ڈنگ نہیں لگ دے اے تسیں آکھیا ہونا ہے بسان کر لو ہن ساڈے نہیں لگ دے تے چڑھا جو لیندے ہو تو مڑ کھڑکایا کرو چپ کر کے اندر کیوں کر دیو بچڑا بیٹھے ہوں ڈر بڑا ہوندا ہے اللہ کریم کوفے والے مریداں جیسا مرید نہ بنائے مدینے والے مریداں جیسا مرید بنائے کوفے والے مرید ہویا ہے نا 40,000 کٹھا تے گورنمنٹ کو پتہ لگا وہ بندے مرید ایڈے بڑے ہو گئے نے ایڈے مسلم بن عقیل دے علی دے بتیجے دے انہاں آکھیا نماز میں پڑھتے نے نا لکھو جڑے پیچھے کھلو کے نماز میں پڑھتے نے انہاں دے نا لکھو پیچھے کاروائی ہونی ہے سلام پھیرن شروع ہویا نماز شروع تے 40,000 سلام پھیریا تے پیچھے ایک بندہ دوجے سارے نس گئے پائیاں جتیاں بھی کوئی نہ ہون مرید بندے ہوندے میں ریج دے مرید ہائے مدینے والے جنہاں دیاں قبراں بھی نال بنیاں نے یار دی سنگت چھڈی نہیں اللہ کریم اپنے حبیب کے صدقہ وفاداری دی توفیق عطا فرمائے اور سب آن والے دوستاں نو خیر و عافیت نصیب فرمائے اذان ہونی او میں نماز پڑھنی ہے باقی بعد انشاءاللہ اثر دی نماز رہ رہی سارے صفحہ بنا رہے